ایران امریکہ مذاکرات دے دوجے دور لئی پاکستان دی سفارتی کوششاں تیز۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت اہم مشاورتی اجلاس۔ جنگ بندی وچ توسیع دے بعد دی صورتحال اتے تبادلہ خیال۔ مذاکرات دا دوجا دور یقینی بنان لئی سفارتی کوششاں دا جائزہ۔ پاکستانی قیادت اج وی ایرانی قیادت نال رابطے کرے گی۔ پاکستان دا خطے وچ امن لئی کامیاب سفارتکاری۔ صدر ٹرمپ دا ایران جنگ بندی وچ توسیع دا اعلان۔ سوشل میڈیا اتے اپنے ٹویٹ وچ امریکی صدر نے آکھیا، پاکستان دی درخواست اتے ایران دے خلاف کارروائی روکن دا فیصلہ کیتا۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل نے ایران دے متفقہ تجاویز آن تک حملے روکن دا آکھیا۔ گل بات دا عمل مکمل ہون تک جنگ بندی وچ توسیع کر رہے ہاں۔ امریکی نائب صدر جے ڈی وینس اج مذاکرات لئی پاکستان نہیں جان گے، وائٹ ہاؤس دی تصدیق۔ ایرانی سپیکر قالیباف تے مشیر مہدی محمدی نے آکھیا، ٹرمپ دی جنگ بندی وچ توسیع دی کوئی اہمیت نہیں۔ ہارن آلا فریق شرائط دا حکم نہیں دے سکدا۔ اقوام متحدہ وچ ایران دے مستقل مندوب امیر سعید ایروانی نے آکھیا، مذاکرات دی بحالی امریکی ناکہ بندی دے خاتمے نال مشروط ہے۔ بحری ناکہ بندی ختم ہوئی تاں مذاکرات دا اگلا دور اسلام آباد وچ ہووے گا۔ ترجمان خاتم الانبیاء ہیڈکوارٹر ابراہیم ذوالفقاری نے آکھیا، ایرانی افواج مکمل الرٹ تے انگلی ٹریگر اتے ہے۔ جارحیت دی صورت وچ طاقتور جوابی کارروائی ہووے گی۔ وزیراعظم شہباز شریف دا جنگ بندی وچ توسیع اتے صدر ٹرمپ نال اظہار تشکر۔ ایکس اتے اپنے پیغام وچ لکھیا کہ فیلڈ مارشل نے اپنی طرف توں صدر ٹرمپ دا شکریہ ادا کرنا واں۔ صدر ٹرمپ نے جنگ بندی وچ توسیع دے درخواست نوں خوش اسلوبی نال قبول کیتا۔ پاکستان تنازعے دے مذاکراتی حل لئی سنجیدہ کوششاں جاری رکھے گا۔ امید ہے مذاکرات نال امن ڈیل وچ کامیاب ہو جاواں گے۔ اسلام آباد وچ سیکیورٹی دے انتہائی سخت انتظامات، ریڈ زون مکمل بند۔ ریڈ زون وچ تمام سرکاری دفاتر نوں اج ورک فرام ہوم دے احکامات جاری۔ نوٹیفکیشن دے مطابق وزارتاں دے افسراں دے عملے نوں بوقت ضرورت طلبی اتے دفتر اپڑن دی ہدایت۔ پاکستان اپنی سلامتی، خودمختاری تے وقار اتے کوئی سمجھوتا نہیں کرے گا۔ بھارت دی کسے وی قسم دی مہم جوئی دا فیصلہ کن جواب دتا جاوے گا۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دا واضح تے دو ٹوک پیغام۔ آکھیا، کوئی شک نہیں، بھارت پاکستان وچ دہشت گردی وچ ملوث ہے۔ جعفر ایکسپریس تے خضدار حملے وچ بھارت دے ملوث ہون دے ناقابل تردید شواہد نیں۔ دہشت گردی بھارت دا اندرونی معاملہ ہے، جنہوں اوہ بیرونی بنا کے پیش کردا ہے۔ بھارت پہلگام فالس فلیگ اتے کوئی شواہد پیش نہیں کر سکیا۔ بھارت نوں معرکہ حق وچ منہ دی کھانی پئی۔ آبنائے ہرمز دوبارہ کھولن لئی 30 توں ودھ ملکاں دا اجلاس۔ فرانس تے برطانیہ دی میزبانی وچ اج توں لندن وچ کانفرنس دا آغاز۔ برطانوی وزارت دفاع دے مطابق منصوبہ ساز اپنی فوجی صلاحیتاں توں آگاہ کرن گے۔ فورسز دے خطے وچ تعیناتی اتے وی گل ہووے گی۔ تے ملک وچ توانائی بحران برقرار، شہراں تے دیہاتاں وچ بجلی دی اکھ مچولی دا سلسلہ نہ رکیا۔ مختلف علاقیاں وچ 8 گھنٹے تک بجلی دی لوڈ شیڈنگ۔ ذرائع دے مطابق ملک بھر وچ بجلی دا شارٹ فال 4820 میگاواٹ ہے۔ ترجمان پاور ڈویژن دا آکھنا ہے، ایل این جی دی عدم دستیابی دے باعث 5500 میگاواٹ دے پاور پلانٹس نال بجلی پیدا نہیں ہو رہی۔ ایل این جی دستیابی نال پیک ٹائم لوڈ مینجمنٹ ختم ہو جاوے گی۔